میرے دوستوں تے بھائیو، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بارگاہ دے اندر اسرائیل علیہ السلام جدو آئے تے آپ نے پوچھا آن والا کون ہے؟ تے کہندے نے میں اسرائیل اللہ دا بھیجیا ہویا۔ تے جناب ابراہیم علیہ السلام نے فرمایا اسرائیل جا نہ رب دی بارگاہ دے اندر عرض کر گیا مولا مینوں تو اپنا خلیل بنایا۔ واتخذ اللہ ابراہیم خلیلا، مولا مینوں اپنا یار تے مینوں خلیل بنایا تے پھر میرے ول فرشتہ بھیج چھوڑیائی تاکہ میری روح نو قبل کر لے۔ تے مولا اپنے یاراں نو موت نہیں دتی جاندی، اپنے یاراں نو لمبی عمر تے لمبی زندگی دی جاندی ہے۔ مولا میرے کول اسرائیل آ گیا تے رب العلا نے فرمایا جا اسرائیل جا میرے پیغمبر حضرت ابراہیم نو اے بھی کہہ گیا تو میرا یار ہے، میں رب العلا نے تینوں اپنا خلیل بنایا تے اپنا یار بنایا۔ لیکن یار جدو یار نو بلاندا ہے تے یار جدو یار نو بلاندا ہے پھر یار اے نہیں کہندا کہ مینوں کیوں بلا رہے ہوئے، فرمایا پھر یار دے کول حاضر ہو جاندا ہے۔ تے محترم سامعین حضرات، اللہ دے پیغمبراں دے کول بھی موت نے آئیے، موت آئیے تے سارے دے کول موت آئے۔ تائیں تے میاں صاحب فرماندے نے موت نہ کر بندیا میری نہ تیری نہ میری، جس دا مال اسے لے جانا، جس دا مال اسے لے جانا، تینوں ایویں ہرس ودھیری۔ میاں صاحب فرماندے نے بڑے بڑے شاہزور بہادر، بڑے بڑے شاہزور بہادر تے دنیا